منگ پنا محمد بخشا بے پرواہ جنابوں مت کوئی گل اولی نکلے رد ہو جائے اس بابو آپ ظلم نہ کرنا کوئی تے فضا اکبر تھی ڈرنا تے جس دن آپ عدالت بیسی تل تل لکھیا پر تے ظالم ظلموں نہ ہی ڈر دے نہ ہی خوف خدا دا کر دے اپنے کیتے ہوں آپ ہی مر دے اتھے اتھے ہومن خار بس کریوں علم و یار بابو لشا